لو جی، بابا جی پیر جہانیاں رحمت اللہ علیہ دے مزار شریف دی جیہڑی قدماں والی سائیڈ اے، آپ دے قدم مبارک تے، اوتھے اسی حاضر ہو گئے آں۔ تے ایہہ مزار دا اندرونی زیارت جیہڑی تسی کر سکدے او کہ اندرونی سائیڈ اے۔ آلا دوالا تہانوں اگے وکھایا گیا اے کہ رکھاں دے وچ تے پہاڑیاں دے وچ تے نہر اپر چناب دے کنارے ایہہ مزار اے۔ ماشاءاللہ جی، بہت ودھیا، بہت ودھیا۔ اجے وی تسی مزار شریف دی سائیڈاں تسی ایہہ دروازیاں دے وچوں چیک کر سکدے او کہ ایہہ منجی لگی ہوئی اے۔ ایہہ منجی دی فصل نظر آ رہی اے بابا جی دے، ایہہ جیہڑا ایہہ دروازہ اے اک نظر آ رہیا، ایتھے اک منجی دی فصل اے۔ سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ، ون سونے نظارے نیں جی۔ ایہہ گنبد دی اندرونی سائیڈ اے، بہت ودھیا، بہت خوبصورت، ماشاءاللہ، ماشاءاللہ۔ مشکل دی ہر کنجی ہتھ مرداں دے آئی، مشکل دی ہر کنجی ہتھ مرداں دے آئی، مرد دعا کرن جس ویلے مشکل رہے نہ کائی۔ مرد دعا کرن جس ویلے مشکل رہے نہ کائی۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ مزار دی اندرونی سائیڈ اے جی۔ ایہہ نہر والا پاسا اے جی۔ ایدھر تسی دیکھ سکدے او، نہر اپر چناب چل رہی اے، اوہدے دوالے آہ کانیاں دے بوٹے لگے نیں۔ ایہہ بابا جی دے مزار دا سجا پاسا، قبلے دی طرف جدوں منہ کرنے آں اسی، لہندے پاسے۔ ایدھروں ایہہ مزار دا اندرونی منظر اے جی۔ ماشاءاللہ جی، بہت ودھیا، بہت ودھیا۔ کوک پاکستان کوک ولوں تہانوں ایہہ ویڈیو وکھائی گئی اے۔ ایہہ زیارت اے 2000 سال پرانے پنڈ ابدال، تحصیل تے ضلع گوجرانوالہ دے نیڑے ایہہ اک زیارت اے حضرت بابا جی پیر جہانیاں رحمت اللہ علیہ۔ لے او یار حوالے رب دے، اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ رب راکھا تے اللہ بیلی۔